جھل جائے گا۔ شاہ صاحب دی فرمائش اے۔ ایدھر ساڈے دوست نیں، مینوں بڑا عزیز اے، اللہ ایہدی زندگی چ برکت کرے۔ آمین۔ تو میری بڑی محبت اے ایہدے نال، منیر نال۔ تو ایہہ پئے آہندے نیں، اک واقعہ سی، اوہ آہندے نیں، میں جتیاں، پیر کوٹ پنڈ سی ساڈے، تے اوتھے لین بچیاں دیاں گنڈھان گیا۔ تے میرا اک دوست سی، اوہدی کماد دی چھیلی لگی سی تے میں سائیکل کھلار کے تے میں کہیا، یار، بچیاں لئی کوئی پنج ست گنے لے لاں۔ تو آہندے نیں میں سائیکل کھلار کے تے گیا، میں، یار، کوئی پنج ست گنے بچیاں لئی کھڑنے نیں۔ کہن لگا، سائیں جی، آہندے نیں، دانے دانے تے مہر ہوندی اے، تسی کماد چ وڑ جاؤ تے جیہڑے جیہڑے گنے تے تہاڈا ناں لکھیا اوہ بھن لو۔ آہندے نیں اوہنے کوئی مذاق ایہو جیہا کیتا، مینوں غصہ لگ گیا۔ تو ایہہ لوک، اصل میں ویکھیا کہ جدوں غصہ وی کردے نیں تے اپنے لکھن دی راہیں کردے نیں، کسے نال خوش ہوندے نیں تاں وی۔ ویکھو جی، تسی کسے تھانیدار نال لڑو گے تے تہاڈے تے حوالات دا بوہا کھل جائے۔ تو ایہناں اک نظم لکھی، ذرا غور طلب گل اے، اوہناں کہیا اوہ وی پڑھ چھڑیو۔ آہندے نیں، احمد نگر پہاڑوں پکی سڑک اتے پیر کوٹ اے ناں گراں دا جی۔ احمد نگر پہاڑوں پکی سڑک اتے پیر کوٹ اے ناں گراں دا جی۔ اوئے اوتھے وسدا اک ایاز چیمہ، پتر خاص بابے احمد خان دا۔ ذرا لفظاں دا تیاگ کری جایا جے۔ بڑا گھر نے ساڈا۔ آہو۔ احمد نگر پہاڑوں پکی سڑک اتے پیر کوٹ اے ناں گراں دا جی، اوتھے وسدا اک ایاز چیمہ، پتر خاص بابے احمد خان دا۔ جثہ ویٹواں تے چھوٹے قد والا، حقہ یار پکا سجی بانہہ دا جی۔ اوئے اوہنوں میں ازما کے ویکھیا اے، ہے اوہ باب کنجوساں دے شاں دا۔ پکی سڑک دے نال کماد اوہدا، پنڈوں چونواں خطہ گھماندا جی۔ گنا اوس تھیں اک میں منگ بیٹھا، اگوں بولیا اے سخی ماں دا جی۔ ہاں۔ دانے دانے تے لائی اے مہر اللہ، اوئے ایتھے نہیں گنا تیرے ناں دا۔ دانے دانے تے لائی اے مہر اللہ، ایتھے نہیں گنا تیرے ناں دا جی۔ گنے اک لئی لوح محفوظ ویکھے، بیڑا غرق ایسے رازداں دا جی۔ ہاں جی۔ گنے اک لئی لوح محفوظ ویکھے، بیڑا غرق ایسے رازداں دا جی۔ راٹھ دس پیا اے ادنیٰ چیز اتوں، نہیں ساں میں مانگت مجھ گاں دا جی۔ اوہ بھولا دسدا وانگ کبوتراں دے، پر اندر دل کالا اوہدے کاں دا جی۔ بھولا دسدا وانگ کبوتراں دے، اندر دل کالا اوہدے کاں دا جی۔ گنے اک لئی لوح محفوظ ویکھے، بیڑا غرق ایسے رازداں دا جی۔ دلوں کھوڑ سلام دعا ڈونگھی، او فائدہ کی سکی بانہہ بانہہ دا جی۔ دلوں کھوڑ سلام دعا ڈونگھی، فائدہ کی سکی بانہہ بانہہ دا جی۔ لائے ہتھ کنیں کیتی سو توبہ، پیر کوٹ ہن کدے نہ جاں گا جی۔ سخی وسدا رہے سردار شالا، ہن میں گھروں ہی کم چلاں گا جی۔ واہ جی واہ۔ اچھا۔